نبی پاک اس طرح لوگو اللہ پاک نے میرے نبی نو بیٹے عطا کیتے. ایک دا نام غالباً دے اندر اختلاف ہے، بعض نے قاسم عبداللہ کیا ہے، ادھر ایک بیٹے دا نام قاسم اور ایک دا نام ابراہیم ہے. ہائے ہائے میرے نبی دے بیٹے دی وفات دا موقع، ابراہیم بیمار ہو گیا اور میرے نبی مسجد دے اندر نے خبران دتیاں گئیاں، حضور پاک تک پیغام پہنچائے گئے. میرے آقا جلدی نال گھر دے اندر آئے، ابراہیم نو اٹھایا ہے، اینج گود دے اندر لٹا لے آئے تے میرے آقا ویندے نے پہ تے اکھاں ڈول بھئیاں تے آپ فرماندے نے ابراہیم بیماری دے اندر جا رہے ہیں، بیماری دی تکلیف میرے بیٹے نو بیماری بہت زیادہ ہے. میرے نبی پاک کدی اپنے کلیجے نال لاندے ہونگے، کدی نبی پاک بوسا دیندے ہونگے تے در ویندیاں میرے نبی دے دل دا ٹکڑا پیارا ہو گیا ہے، جان تو چلا گیا ہے. جان ہے اور لاہوریو کس باپ نو اپنے پترانا پیار نہیں ہویا کردا؟ کیڑا باپ ہے جڑا اپنے لگتے جگر نال محبتاں نہیں کیتا کردا؟ اور جان ہے نکے نکے بچیاں نو کنڈا بھی چوب جائے اور ماں پیاں دیاں نینداں ختم ہو جاندیاں نے، ماں باپ بے چین ہو جاندے نے. ادھر میرے حبیب کبریا دا بیٹا جہان تو چلا گیا ہے، ہائے پیارا بیٹا فوت ہو گیا تے میرے آقا جناب دفن کفن دا موقع آ گیا ہے. نبی پاک اس طرح دفنان دینے پہ ایک پاسے کھڑے نے تے چھم چھم اکھاں ڈول دیاں نے پہیاں. راوی بیان کر دے نبی پاک آنسو پائی جاندے نے پہ روئی جاندے نے پہ تے میرے نبی دا ایک نوکر اگے ہویا تے انج کندے تے ہاتھ رکھیا، آندہ سونیا صبر کرو نا حوصلہ کرو نا. تے میرے آقا فرماتے نے فرمایا ابراہیم تیریاں جدائیاں دے غم نے تیرے باپ محمد نو نڈال کر چڑھیا ہے. غم بڑا ہے بیٹا تیری جدائی دا صدمہ بڑا ہے، پر میرے آقا فرماتے نے فرمایا پتر میں اپنی زبان چو کوئی ایسا جملہ نہیں گواں گا. اللہ پاک نہ مخاطب ہو گئے عرشہ والے میں اپنے زبان چو کوئی ایسا جملہ نہیں گواں گا جڑا تیری نام فرمانی ہوئے، جڑا تیری شان دے اندر گستاخانہ جملہ ہوئے، جڑا تیری جناب والا الوہیت دے اندر گستاخانہ جملہ ہوئے. میں کوئی اپنی زبان جو ایسا جملہ نہیں کہوں گا. ادھر جناب والا حضور پاک نے اج برستیاں اکھاں دے اندر جملے کہے نالا فرماندے نے فرمایا او میرے صحابیو فرمایا اکھاں دا رونا جائز ہے پر واویلا کرنا جائز نہیں. اکھاں دا رونا جائز ہے پر اللہ پاک دی نام فرمانی نہیں، باویلا تے ماتم نہیں کرنا جائز. ادھر جناب والا جدوں بیٹا فوت ہویا مرضیاں مولا دیاں اسے دینی جناب سورج گرہن لگ گیا ہے تے سارے علاقے چے خبراں پھیل گئیاں. لوگاں نے آکھیا جی اج حضور پاک دا بیٹا فوت ہویا ہے تے جناب اس غم دے اندر سورج بھی شریک ہو گیا، سورج نو بھی گرہن لگ گیا ہے. آئے او لوگو میرے نبی پاک تا خبراں پہنچیاں، حالانکہ میرے نبی پاک اگر آپ خاموش رہتے سارے عرب تے جناب والا روب پہ جانا سی کہ جناب اتنا مقام تے اتنی عظمت بیٹے دی وفات تے جناب سورج بھی غم مناندا ہے پیا. آئے پر میں صدقے جاواں میرے آقا نے اعلان کیتا فرمایا او دنیا والیو فرمایا ایک گل سن لو